ہاں جی، تے ایہہ جو ہے نا، ایہہ گھوڑے دی ٹریننگ کرا رہے نیں، مطلب نچن والا گھوڑا ہے، ویکھو ایہہ ڈانس کر رہے گھوڑا، تے گھوڑے نوں جو ہے نا تیار کر رہے نیں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، کی حال چال نیں ویورز؟ امید کرنے آں تسی ٹھیک ہوسو تے الحمدللہ اسی تہاڈی دعاواں نال ٹھیک ٹھاک ہاں۔ اج دا ولاگ شروع کرن توں پہلے میری اک چھوٹی جہی ریکویسٹ ہے کہ میری ویڈیو نوں لائک کیتا کرو اور میرے چینل نوں سبسکرائب کر لو تاکہ میرے ہر آون والی ویڈیو تہاڈے تک بآسانی پہنچ سکے۔ جتھے وی رہو، خوش رہو، آباد رہو، ہمیشہ ہسدے مسکراندے رہو، ساڈیاں دعاواں تہاڈے نال نیں۔ ہاں جی، تے اج جو ہے نا میں بابے گل شاہ دے دربار شریف تے آیا ہاں، اتھے سلام کرن، بابے ہوراں نوں سلام کیتا ہے۔ اور ایہہ ویکھو جی، ایہہ بابے دا جو ہے نا نویں عرس دا مطلب ہے فلیکس جیہا لا دتا ایہنے۔ ہن بابے دے عرس جو ہے 2 دن وچ نیں، مطلب کل دا دن وچ ہے تے انشاءاللہ پرسوں لاؤنا بابے دا عرس شروع ہو جاسی۔ اور اس توں علاوہ میں اک ہور حقیقت مطلب تہاڈے سامنے بھیناں بھائیاں دے رکھنا چاہنا کہ ایہہ جو ہے نا، ایہہ ویکھو حضرت بابا گل شاہ گیلانی سرکار لکھیا ہویا ہے۔ سب توں پہلے جو ہے نا، جدوں کہ میں جیہڑا مطلب جدوں دی ہوش سنبھالی ہے، میں ایہہ ہی ویکھن لگا کہ بابا گل شاہ شیرازی رحمت اللہ علیہ ہے۔ ہاں، مطلب ایندا پہلے نام آ بابا گل شاہ شیرازی۔ اس توں بعد جی اوہ اوتھے چوک تے نا، اوہ جتھے دکاناں وغیرہ لگیاں ہوئیاں نیں، ایتھے اک نا بورڈ لایا ہا، بابا گل شاہ سٹاپ بنایا نے، مطلب بئی ایہہ سٹاپ بن گیا، کیونکہ ایہہ جو ہے نا سولنگ توڑ تک، مطلب ایتھوں انج ہو کے نا تے ایدھر مطلب شہر نوں جا رہے سولنگ۔ اوتھے جیہڑا بورڈ لایا نے نا، اوہدے تے بابا گل شاہ بخاری لکھیا ہویا ہا۔ مینوں ہالے تک یاد ہے کہ اس بورڈ تے نا بابا گل شاہ بخاری لکھیا ہویا۔ اور اس توں بعد ہن جو ہے نا تقریباً پچھلے میلے توں پہلے دی گل ہے، کوئی 10 اک دن میلے چ اودوں رہندے ہن، جدوں کہ ایہہ فلیکس بن کے آئے نیں کہ بابا گل شاہ گیلانی رحمت اللہ علیہ۔ میرے آکھن دا مطلب ایہہ ہے کہ سب توں پہلے بابا گل شاہ شیرازی آ، فیر بابا گل شاہ بخاری بنیا، فیر اس توں بعد ہن ایہناں نے گیلانی بنا دتا ہے۔ کم عقلی دی گل ہے جی، ہر بندے دا اپنا اپنا ذہن ہوندا ہے۔ اور مینوں اس گل دا نا، یقین منو، بڑا اعتراض ہے کہ بابا گل شاہ شیرازی ہا، شروع توں ہی شیرازی اسی تے سنن لگے ہاں، پر بعد وچ ایہناں جی بخاری بنا دتا، بخاری بناون توں بعد ہن ایہناں نے گیلانی بنا دتا ہے۔ تے ہن چلنے آں، تہانوں وکھانے آں میلے دی دوسری مطلب ساری صورتحال، بئی میلہ ساڈا مطلب کی شیڈول ہے میلے دا۔ تے ایہہ ویکھو، ایہہ جو ہے نا، ایہہ سرہانیاں وغیرہ لگیاں ہوئیاں نیں۔ ایہہ ویکھو، جیہڑے منتاں والے ہوندے نیں نا، جس ٹائم اوہناں دی منتاں پوریاں ہو جاندیاں نیں، اوہ آپدی منت پوری کرن آندے نیں۔ ایہہ ویکھو، ایہہ طرح طرح دیاں سرہانیاں نیں، شوق دیاں سیتیاں ہوئیاں نیں۔ ایہہ ویکھو اس قسم دیاں۔ تے اتوں بارشاں بورشاں آندیاں رہندیاں نیں، اس وجہ توں ایہناں دا رنگ رونگ جو ہے نا، اوہ پھٹ جاندا ہے۔ تے ایہہ وچ ٹلیاں لگیاں ہوئیاں جو بچے کھڑکاندے نیں، ایدوں ویکھو۔ تے اس طریقے دا ایہہ سارا سسٹم ہے۔ تے ایدھر جو ہے نا دوسری سائیڈ تے ایہہ بنیا ہویا جی مچ۔ ایتھے مچ تے ملنگ بہہ کے تے مطلب اگ اگ بالدے نیں۔ تے ایتھے سردیاں ہوون تاں، جے گرمیاں ہوون تے فیر ایتھے بہندے نیں۔ ہاں جی، تے ہن چلنے آں آپاں دوسرے میلے والی طرف۔ ہاں جی، تے اوہ سامنے جو ہے نا، ایہہ ریل گڈی چلی کھلوتی، مطلب اج ایہناں ایہہ پہلا گیڑا ہن دتا ہے۔ ویکھو، ایہہ ریل گڈی جو ہے خالی چل رہی ہالے تک، تے صرف کوئی دو اک ڈولیاں ہن یا تن کر لو، جیہدے اتے مطلب بچے بیٹھے نیں چھوٹے چھوٹے۔ اوہ ویکھو، ایہہ بچے صرف ایہہ پنج چھ بچے ہی ہن، تے ایہہ اوہناں چلا کے چیک کیتا، مطلب بئی کہ ریل گڈی ٹھیک چلدی ہے یا مطلب کوئی مسئلہ مسائل پیدا کردی ہے۔ اس وجہ توں ایہہ ٹرائی لئی ایہنے تے ایہہ چلایا ایہنے۔ تے اس توں علاوہ ایہہ ویکھو جی، ایہہ جمپ لگے ہوئے نیں، ہک، دو، تن اور اوہ چار، چار ایہہ جمپ نیں، پنجواں ایہہ کھلوتا ہے، دو اوہ پرلی سائیڈ تے نیں اس چکری دے تے۔ تے ایہہ ویکھو، ایہہ سامنے جو ہے نا چکری لگی ہوئی، مطلب گھوڑے، ہاتھی، اٹھ وغیرہ۔ میں کل دی ویڈیو چ ایہہ وکھایا ہن کہ مطلب ایہہ چکری وغیرہ وکھائی ہے۔ تے ایہہ جو ہے نا، ایہہ ویکھو، ایہہ 20 ڈولی دا جو سارا مطلب ایہہ سرکل ہے نا، اوہ پورا کر دتا ایہنے۔ تے ہن جو ہے اوہ بھائی ہوری کسدے ویندے نیں، اس توں بعد ایہہ ڈولیاں شولیاں جو ہن ایہہ وچ فٹ کر دیسن ایہناں دے۔ تے ایہہ ڈولیاں جس ٹائم فٹ ہو گئیاں، اس توں بعد اللہ کرسی تے ایہہ وی چالو ہو جاسی۔ کم نوں مطلب لگے ہوئے نیں بندے۔ ایہہ ویکھو، ایہہ اوہناں دا جنریٹر وغیرہ وی پیا ہے نال۔ اوہ بندے جو ہن مطلب سیٹنگ کر رہے نیں ڈولیاں دی، اتلی چھت تے اک ڈولی دی چھت جو ہے اوہنوں سدھیاں کردے ہوندے نیں۔ ہاں جی، تے اوہ پیگاں نیں، ویکھو بچے جو ہن اوہ پیگاں تے جھوٹے لے رہے نیں، تے نال ایہہ چھوٹا اورلی سائیڈ تے جمپ ہے، چھوٹا جمپ۔ ہاں جی، تے اوہ جو ہے ہلے تک ٹرالی دے وچ جیہڑا مطلب سامان لوڈ آ نے ایہناں، بیڑے والا وڈا بیڑا جو ہوندا ہے، اوہدا سامان جیہڑا مطلب ہا اوہ لوڈ اوویں دا اوویں ہی کھلوتا ہے، اوہنوں ہالے تک نہیں لاہیا ایہنے اتوں مطلب ٹرالی دے، تے ٹرالی دے اتے ہی ہالے تک سامان لوڈ ہے۔ اوہ ویکھو، ایہہ صاف کلیئر وکھی رہیا ہے کہ ایہہ سامان جو ہے نا سارا ایہہ بیڑے دا سامان ہے جیہڑا اس ٹرالی دے اتے کھلوتا ہے۔ ہاں جی، ماشاءاللہ تے لگدا ہے کہ اس واری نا ساڈے کول انشاءاللہ العظیم میلے تے جو ہے نا کافی ساری رونق بنسی۔ امید کیتی جاندی کہ اس واری میلہ جو ہے اوہ 5 دناں دا ہوسی، کیونکہ اگے جو ہے نا 2-3 سال، مطلب 4-4 دناں دا لگدا رہیا ہے۔ اس توں پہلے میلہ صرف 3 دناں دا ہوندا۔ تے ایہہ ویکھو جی، ایہہ بچیاں دا ہجوم۔ الحمدللہ ٹھیک ٹھاک عمر بھائی۔ ہاں جی، ایہہ ویکھو، ایہہ چھوٹے چھوٹے بچے تے ایہہ بھائی جو ہے نے نشانے نال، مطلب اوہ غبارے پھاڑنے ہوندے نے تے اوہدے نال انعام دیندے نے۔ تے ہن چلنے آں آپاں جی اوس سائیڈ تے، مطلب جتھے دکاناں وغیرہ لگیاں ہوئیاں نے، اوتھوں چل کے ویکھنے آں بھئی اوتھوں دی کی صورتحال ہے۔ تے اللہ کیتا تے میں پہنچ آیا، مطلب میلے والیاں دکاناں تک۔ تے ہن تہانوں وکھانا بھئی دکاناں دی کی صورتحال ہے۔ ایہہ ویکھو جی، ایہہ منیاریاں لگیاں ہوئیاں نے، دو دو منیاریاں جو ہن اوہ اس سائیڈ تے نے، مطلب بچیاں دے کھلونے وغیرہ یا ایہہ مطلب ایہدے وچ ایہہ سامان ہوندا چھوٹا چھوٹا، کانٹے شانٹے تے لیڈیز مطلب استعمال کرن دا سامان۔ اور ایہہ ویکھو، اک ایہہ ہے جی منیاری دی دکان، ایہدے وچ ویکھو جی ایہہ کیہڑیاں کیہڑیاں آئٹماں اتھے دستیاب نے۔ ایہہ ویکھو، ایہہ وڈا تالا پیا، پستول ہے، چابیاں دے چھلے وغیرہ ایہہ سب پئے نے وچ۔ ایہہ ویکھو ماشاءاللہ، ایہہ پرس پئے نے، گھڑیاں وغیرہ نے۔ ویکھو لیڈیز وی ہن، جینٹس وی ہن، مطلب مردانہ زنانہ۔ ایہہ پونیاں شونیاں، ایہہ وچ چھوٹے پستول ہے۔ ایہہ ویکھو جی، ایہہ صورتحال ہوندی ساڈے کول میلیاں تے، اور اس طریقے نال مطلب دکاناں لگیاں ہوندیاں نے تے جتھوں مطلب میلے تے آئی ہوئی عوام خریداری کردی ہے۔ ویکھو اس طریقے نال۔ تے ایہہ بیک سائیڈ تے جو ہے اس طریقے نال کھلونے جوڑے ہوئے نے۔ تے ایہہ ویکھو، ایہہ فرنٹ تے جو ہے گڈیاں شڈیاں تے ایہہ فٹ بال، ٹریکٹر وغیرہ۔ ہاں جی، اسے طریقے ہی اوہ دکاناں وی لگیاں ہوئیاں نے، مطلب جوڑ کے اسے طریقے سارا سامان لگا ہویا۔ ہاں جی، تے اس پاسے جو ہے نا ہالے تک کوئی وی دکان وغیرہ نہیں آئی ہالے تک۔ تے ایہہ بھائی ہوری نے مطلب پکوڑے تے چپس تے نان وغیرہ تلے ہوئے اتھے مل جاندے نے۔ ایہہ جی مٹھیائی والی دکان بابے ہوراں لائی ہوئی ہے، ماشاءاللہ بابے ہوری بیٹھے نے۔ تے اس توں علاوہ ایہہ بھائی ہوری نے، ہاں جی، اوہ سامنے اک مٹھیائی والی دکان لگی کھلوتی اور اک ایہہ مٹھیائی والی دکان ہے۔ ہالے تک مطلب میلہ نہیں شروع ہویا، اس وجہ توں زیادہ رش نہیں بنیا۔ تے ایہہ جو ہے جوس والی مطلب دکان بنائی ہوئی، جوس والا کھوکھا لگا ہویا، سٹال بنیا ہویا۔ تے اوہ سامنے جو ہے نا جتھے ایہہ بچے کھیل رہے نے اس جگہ تے، ایہہ جی کرکٹ the ground ہے۔ مطلب اتھے نا کرکٹ ہوندی ساڈے کول، فلڈ لائٹ ٹورنامنٹ ہوندا ہے، تے اس وجہ توں اوہ پچ وی پکی بنی ہوئی، مطلب پکی پچ ہے۔ تے ایہہ جو ہے ایہہ سائیڈاں تے گراؤنڈ جو ہے مطلب خالی چھڈدے نے، کیونکہ اتھے فلڈ لائٹ ٹورنامنٹ ہوندا ہے۔ ہر سال میلے دے دوران جو ہے نا، میلے تے مطلب ساڈے کول فلڈ لائٹ ٹورنامنٹ ہوندا ہے اتھے شام نوں، رات نوں۔ اس وجہ توں ایہہ گراؤنڈ جو ہے مطلب ایہہ ویکھو، ایہہ ہل ہل واہ کے تے انہاں گراؤنڈ اس قابل بنا دتا ہے کہ اتھے کھیلن دے قابل ہو سکے۔ تے بچے جو ہے نا ہالے تک مطلب بچے ہی کھیل رہے نے اتھے، ہالے میچ شروع نہیں ہویا، کیونکہ میچ جس ٹائم شروع ہو جاسی اتھے سائیڈاں تے لائٹاں وغیرہ لگسن، مڑ رسیاں شسیاں بھئی عوام اندر نہ آ سکے۔ تے ہن چلنے آں گھر، گھر چل کے ویکھنے آں بھئی کی صورتحال ہے۔ ہاں جی، تے اللہ کیتا ہے تے میں گھر دے نزدیک پہنچ آیا ہاں جی۔ ایہہ ویکھو، ایہہ میرا گھر ہے، ماشاءاللہ جو ہے سارا لمبیا کھلوتا ہے، کچا گھر ہے میرا۔ ایہہ ویکھو، ایہہ سائیڈاں توں دیواراں جو ہن لمبی گئیاں نے، تھلے ایہہ بارڈر ہے۔ اوہ ویکھو، چیکنی مٹی دے نال جو ہے نا بارڈر بنایا ہے۔ اگر ایہہ سارا لمبدے تے فیر بارشاں نال اوہ جو ہے نا سیڑھاں جی بن جاندیاں نے، اس وجہ توں ایہہ سارا مطلب پوچا نہیں ماریا ایہنے، صرف ایہہ تھلے تھلے بارڈر ہی بنایا ایہنے۔ تے ایہہ جو ہے نا تھڑا نال، ایہہ تھڑا وی سارا لمب دتا ہے۔ اس توں علاوہ جی ایہہ اگے میرا کھلوتا ہے جی گملا، ایہدے وچ ایہہ شتوت لگا ہویا ماشاءاللہ۔ تے ایہہ گملا جو ہے نا ایہہ وی سارا لمب چھڈیا نے۔ تے ایہہ ویکھو، اس طریقے نال جو ہے نا سارا گھر مطلب لمب چھڈیا ہویا سی۔ ایہہ ویکھو، ایہہ فرنٹ ہے باہرلی سائیڈ توں، اور ایہہ جو ہے نا ایہہ ساڈی نال والی سائیڈ ہے جی ماشاءاللہ۔ تے ہن چلنے آں گھر، چل کے ویکھنے آں کی صورتحال ہے۔ ہاں جی ماشاءاللہ۔ تے ایہہ خالہ ہوری بیٹھے نے میرے جی، ایہہ ویکھو، ایہہ خالہ ہے میری محتاج شودی، ایہدے نا بانہہ نوں فالج وی ہے، تے ویسے شوگر وی ہے انہاں نوں، تے نظر وی گھٹ آوندا ایہنے۔ تے ہتھ توں پھد کے مطلب واش روم وی لے کے جانا ہے، تے ہتھ توں پھد کے مطلب آسرے دی ضرورت پوندی ہے انہاں نوں۔ تے ایہہ امی ہوری بیٹھے نے، نال باجی ہوری نے، اقرا فاطمہ بیٹھی ہے۔ السلام علیکم، کی حال چال نے میرے بھیناں بھائیاں؟ امید کرنا ہے کہ تسی ٹھیک ہوسو۔ الحمدللہ اسی ٹھیک ٹھاک ہیں۔ تے اج ماشاءاللہ ساڈا کم وی مکمل ہو گیا۔ اج کافی کپڑے میں دھوتے نے، جیہڑے بسترے ہن پاون شاون دے، کوئی مہمان آنے نے میرے تے۔ تے میں کہیا چلو صاف صفائی کر لئیے، دوسری تے میں کپڑے شپڑے وی دھو لئیے۔ اج کافی سارے کپڑے دھوتے نے میں۔ آ ہن دھو کے اٹھی آں تے باہر تھوڑے جیہے رہ گئے گملے نوں مٹی لاون والے، میں کہیا چلو شام نوں بعد وچ لا لیساں، پہلے کپڑے دھو لئیے۔ ہاں جی، تے امی جی، تسی سناؤ، تہاڈی طبیعت ٹھیک ہے ہن؟ رات دا جیہڑے منجے وی صاف ہو گئے، بسترے وی دھوپ گئے۔ اللہ دا شکر ہویا، خیر سلامتی۔ اللہ سوہنا میلے the time ٹپاوے۔ سوہنی حویلی وی ہو گئی، اک واری تاں ستھری ہو گئی، بھاویں کچی ہے، کدے رب دتا تاں پکے وی رب دیسی۔ انشاءاللہ، کیوں نہیں امی جی۔ ہاں جی، تے ایہہ ویکھو، ایہہ ماشاءاللہ جو ہے نا، ایہہ فرنٹ ہے ساڈے دوواں کمریاں دا۔ تے ایہہ سارا وی امی ہوراں تے باجی ہوراں لمب دتا، لمب کے ایہدے اتوں اوہنے پوچا مار دتا، یعنی مطلب فرنٹ نوں۔ اور ایہہ جو ہے دیوار، ایہنوں وی پوچا لگ گیا۔ تے ایہہ جو ہے اس سائیڈ تے پکیاں دیواراں نیں، مطلب ایہہ ساڈے ہمسایاں دیاں نیں، گوانڈھیاں دیاں۔ اوہناں کوٹھی بنائی ہوئی، مطلب اچا مکان ہے اوہناں دا، رب اوہناں نوں ہور دیوے۔ تے ساڈی ہوا دی تنگی ساڈے واسطے بنائی ہوئی نے۔ تے ایہہ جو ہے نا، ایہہ ساڈا کچن والا ایریا ہے۔ ایہہ دیکھو، ایہہ تندور لگا ہویا ادھر اس سائیڈ تے، اور اتھے سامنے جو ہے ساڈا چولہا لگا ہوندا۔ تے فی الحال جو ہے نا چولہا اسی پٹ کے ادھر جھگی چ لایا ہویا ہے۔ تے ایہہ کچن جو ہے اساں آزاد چھڈیا ہویا بھئی میلے والے دن، مطلب پہلے دن جس دن چادر ہوئی نا۔ وی نہیں، ہن بند کیتی میں اس وجہ توں، کیونکہ میلے والے دن لنگر بنانا ہے تے ایہدے تے میں روٹیاں بناساں۔ ایتھے نال چولہے صبح لیا کے لا کے تے مڑ اوہدے تے سالن سولن جو وی ایہدے تے بناساں۔ انشاءاللہ، ہاں جی۔ تے اس وجہ توں جو ہے نا چولہے ایتھے نہیں لائے۔ تے ماشاءاللہ باقی جو ہے نا اللہ کیتا تے سارا کم نبڑ گیا ہے۔ باجی ہوراں اج مطلب کپڑے دھوتے نیں سارے جو ہن، مطلب کہ وچ کھیس ہن، مجنوں ہن، اتے پاون دے ہن، تھلے پاون دے ہن۔ ہاں جی، کوئی میں پڑوسیاں لے پائے نیں، کوئی تے جھگی دی چھت تے پائے نیں سکنے، اتے سنگڑاں پئیاں، میں کہ چلو اتھے پانے، سک جاسن شام تائیں، کیونکہ موسم وی خراب ہے نا، اج کافی بدل بنے ہویا، اس وجہ توں میں جلدی جلدی دھو لواں، شام تے کوئی تے سک ہی جاسے۔ ہاں جی، تے ایہہ جو ہے نا، اوہ ویکھو وی اتے مجنوں جیہا دھوتا پیا ہے، اتے وی پئے نیں مطلب کپڑے کچھ۔ تے ایہہ جو ہے نا، ایہہ بیڈ دا مطلب وچلی ہے فریم جیہا، ایہہ باہر کڈھ کے رکھیا ہویا، کیونکہ باجی ہوری جو ہے نا، ایہناں نے ایہہ کل شام نوں لمبیا ہے تھلا، اس وجہ توں ایہہ بیڈ وغیرہ باہر کڈھیا ہے۔ ویکھو، ایہہ اندروں وی کچا ہے، مطلب تھلیوں وی۔ تے ایہہ ہے اتوں لمب چھڈیا نے، اس وجہ توں ایہنوں نا بیڈ باہر کڈھیا ہویا۔ تے ایہہ شو کیس ہے۔ تے ایہہ باقی صورت حال ہے سارے مکان دی۔ تے اوہ جو چھت ہے نا اتے، اوہ چھت جو ہے ساڈی بالکل ہی خراب ہو گئی ہے، کیونکہ بچہ اتے چڑھیا، کوئی پتہ نہیں گیند چاون کہ کی مسئلہ سو، تے اوہ اتوں تھلے مطلب ایتھے لمک گیا چھت چوں، تے کانے وغیرہ جو ہن سارے ٹٹ گئے ہن۔ اس توں بعد بارش دا پانی تھلے پوندا۔ تے ایہہ ویکھو جی، ایہہ سینری لگی ہوئی یا محمد دے نام دی، کتنا پیارا ہے، مور بنیا ہویا، تسبیح بنی ہوئی اوہدے منہ اگے جی، ماشاءاللہ۔ تے ایہہ صورتحال ہے سارے گھر دی، سارا گھر جو ہے نا مطلب لمبیا پوچیا گیا ہے۔ اور ہن میلے دی تیاری ساڈی مکمل ہو گئی ہے۔ ایہہ کپڑے وغیرہ رہندے نیں، وی باجی ہوراں دھو دتے نیں تے ایہہ وی اللہ کیتا سنور گیا۔ ہاں جی، تے اج دا ولاگ جو ہے نا، آپاں ایتھے ختم کرنے آں۔ اگر ساڈی ویڈیو اچھی لگے تے ایہنوں لائک، کمنٹ لازمی کیتا کرو۔ تے انشاءاللہ العظیم اگر زندگی رہی تے فیر ملاقات ہوسی۔ خدا حافظ۔